الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربی زدنی علما ربی زدنی حلما ربی زدنی فہما ربی زدنی فہما ربی زدنی عملا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ آمنت باللہ صدق اللہ العظیم آیا روزیاں دائے مہینائے اے رحمت داوی خزینائے سونے اللہ کرم کمایا او سانو پھر اے دن وکھایا آیا روزیاں دائے مہینائے اے رحمت داوی خزینائے سونے اللہ کرم کمایا او سانو پھر اے دن وکھایا رمضان دے آمن تے ہوئے رزق اضافے نے ایک نیکی دے 700 پہ مل دے منافع نے اے مہینہ عالی شان لوگو ہے اللہ دا مہمان لوگو بڑ رحمت برکت آیا او سونے اللہ کرم کمایا او سونے اللہ کرم کمایا ہزار مہینیاں تو ود کے او ایک رات بھی آوے گی او قدر دی شب ہے لوگو سب نو بخشاوے گی ہزار مہینیاں تو ود کے ایک رات بھی آوے
گی او قدر دی شب ہے لوگو سب نو بخشاوے گی میرے اللہ کرم کمام دے تو سانو اپنی بخشش عطا دے تو بان رحمت بخشش آیا ہے او سونے اللہ کرم کمایا ہے ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالیٰ دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی ہے خالق بھی ہے داتا بھی رازق بھی ہے درود و سلام سید الاولین والآخرین سید العرب والعجم سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو اللہ سبحانہ و تعالیٰ دا فضل و کرم ہے کہ اللہ تعالیٰ نے سنو پڑے گھر اندر آن دی قرآن و حدیث کی گفتگو سن اور سنان دی توفیق نصیب فرمائی دعا کرو اللہ تعالیٰ اپنی بارگاہ اندر قبول فرمائے اور جو کچھ میں بیان کرا اللہ میرے سمیت سنو سارے نو عدے تے عمل دی توفیق نصیب فرمائے آج دا یہ پروگرام شعبہ دعوت و تبلیغ اہل حدیث یوتھ فورس ضلع بہاول نگر دے زیر اہتمام اللہ دی توفیق کی خاص نال جاری و ساری تمام دو سبدہ آنا اتھے مل بیٹھنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اس مسجد امام و خطیب مولانا قاری زاہد صاحب حفظہ اللہ تعالی اللہ تعالیٰ قاری صاحب دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے پہلی مرتبہ میرے محترم بھائی مولانا وقاص صاحب ماشاءاللہ پورے مولانا صاحب لگ دے رہے پوے مولانا صاحب نہیں لیکن ماشاءاللہ مولویاں را پورا جڑا نا کیونکہ عالم دین دا حفظن کیتا ہے اچھا اللہ تعالیٰ میرے بھائی دیاں محنت اپنی بارگاہ اندر قبول فرمائے اور محترم بھائی سیف اللہ ڈوگر صاحب جنہ دی محبت پری دعوت توڑے کو لے حاضری ہوئی ہے اللہ تعالیٰ اس میرے بھائی دے رزق مال عزت اندر برکت نصیب فرمائے کیا دعا زیادہ لمبا چوڑا بیان نہیں انتہائی مختصر انشاءاللہ چند منٹاں دے اندر چند باتاں احباب دے سامنے میں کر دیاں نے جدو بھی انسان کسے مسئلے اندر پریشان ہو جائے پریشانی کا دی بندے دے دکان اندر نقصان ہو گیا مکان اندر نقصان ہو گیا اولاد اندر نقصان ہو گیا جان اندر نقصان ہو گیا توجہ کریا جے کوئی کردہ پیارا دنیا تو رخصت ہو گیا جدو بھی کوئی پریشانی آئے مصیبت آئے تے تین کام کرنے نے بولو کنے کام سارے بولو یہ تین کام جڑے میں تھوڑے جے ٹائم اندر توڑے سامنے بیان کر کے تے اپنی بات کو ختم کر دینا ہے اللہ دے حضور دعا کرو اللہ عمل دی توفیق نصیب فرمائے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے اللہ فرما دینے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریہ والی بطہا بدر و دجا شمس و زہا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دا نام اسم گرامی آوے ہر بندہ محبت نال پیار نال ادب نال سونے نبی دی ذات درود پڑھے گا اگر نبی پاک دی ذات درود پڑھو گے اللہ توڑی فصل اندر اللہ توڑی نسل اندر اللہ توڑی جان اندر اللہ توڑی شان اندر اللہ توڑے کار اندر اللہ توڑی اولاد اندر برکتاں تے رحمتاں دا رسول کر دوے گا اس واسطے سنے نبی دا نام آوے سارے پیار نہ درود پڑھے آدم حبیب کبریہ جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آؤ لوگو ذرا توجہ میری طرف رکھے آدے، میں جڑی بات بیان کرنا چاہنا ہوں۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ جدو رب دا بندہ اپنے اللہ دے سامنے سوال کردا دے، اپنے اللہ دے سامنے التجا کردا ہے، اللہ تعالیٰ اپنے بندے دی دعا بھی سن دے نے، اللہ اپنے بندے دی التجا بھی سن دے نے، تے جڑی چیز دا بندہ سوال کردا ہے اللہ اپنے بندے نو عطا بھی کر دیندے نے۔ وہ جوانوں تے بزرگوں کئی بندے سوچ دے ہونگے کہ رب دے سامنے جو دعا کیتی جاوے اللہ بندے دے کنہ کی قریب ہے تے کنی دیر بعد اللہ دعاواں سندا ہے۔ او جوانوں تے بزرگوں رب دا قرآن کہندا دے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اینا باپ بھی قریب نہیں ہے جنی ماں قریب ہے، مسلمانوں اینی ماں بھی قریب نہیں ہے جنہ رب قریب ہے، اینا باپ بھی قریب نہیں ہے جنہ رب قریب ہے، اینے دوست یار بھی قریب نہیں ہے جنہ رب قریب ہے۔ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اللہ بندے دی شاہ رگ تو بھی قریب ہے۔ اس واسطے جدو بھی بندہ اپنے اللہ دے سامنے دعا کردا ہے اللہ اپنے بندے دی دعا فوراً سن لیندے نے۔ اے روایت بخاری پاک اندر حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اندر بسی ہوئے لوگوں توجہ ذرا میری طرف رکھے آدے دھیان کرے آدے اے کئی بندے گلا تے شکوا کر دینے میں دعا کرنا وا رب دے کولو مینوں دعا کر دیاں کوئی کہندا ہے 6 مہینے گزر گئے، کوئی کہندا ہے سال گزر گیا ہے، کوئی کہندا ہے مینوں 2 سال گزر گئے نے میریاں دعاواں قبول نہیں ہویاں۔ وہ جوانوں تے بزرگوں بخاری پاک دی روایت میرے سوڑے نبی نے فرمایا کہ بندہ جویں دا اپنے رب کولو گمان کردا ہے، جویں دا بندہ اپنے رب کولو گمان کردا ہے اللہ اوویں دے اپنے بندے نال سلوک کردا ہے۔ تو جدوں وی رب کولو منگدا ہے ادھر سوال کر رہا ہندا ہے کر سب اضافی شور وچ ختم کرو تھوڑا اس اضافی شور آ رہے ختم کر دو کیڑا چلاندا ہے بھائی وگاس نو آواز مارو کل نہ گوں گوں جی ہوئی جا رہی ہے میں نے سمجھ نہیں آ رہا کی بیان ہو رہا کیوں تو سمجھ آ رہی ویسے آ رہی ہے اے ذرا بات نہ صاف کرا دو گوں گوں جی ختم کرا دو۔ آؤ لوگوں ذرا توجہ میری طرف رکھے آگے دنیا دے اندر بسی ہوئے لوگوں بخاری پاک دی حدیث سے میرے سونے نبی نے فرمایا ہے بندہ جویں دا اپنے رب کولو گمان کردا ہے اللہ اوویں دے اپنے بندے نال سلوک کردا ہے۔ اسی پتہ دعاواں کیویں کرنے آ ادھر ہاتھ اٹھائے نے اللہ سونیا مینوں تیاں دے دے، اللہ سونیا مینوں پتر دے دے، اللہ سونیا مینوں سکھ دے دے، اللہ سونیا میرا فلاں کام کر دے، میری فلاں مشکل حل کر دے۔ ادھر دعا پیا منگدا ہے ادھر ذہن اندر گل چلدی پئی ہے پتہ نہیں میرا کام پورا ہونا کہ نہیں ہونا۔ وکاس بھائی آواز نہیں کٹانی اے گوں گوں جی بس ختم کر دو ایک کوئی شکڑ بٹن تھوڑے تھوڑے کٹ کر دو توجہ کریا جے دنیا دے اندر بسی ہوئے لوگوں ادھر بندہ دعا کردا پیا ہے تے ادھر ذہن اندر گل چلدی پئی ہے پتہ نہیں رب نے میرا کام کرنا کہ نہیں کرنا، پتہ نہیں مشکل حل ہونی کہ نہیں ہونی۔ جویں دا رب کولو گمان کرے گا اوویں دے اللہ تیرے نال سلوک کرے گا۔ اس واسطے رب کولو جدوں بھی منگے مسلمانوں پورے یقین نال منگیا کر، پورے اعتماد نال منگیا کر اللہ مینوں بنایا بھی تو ہے اللہ لینا بھی میں تیرے کولوں۔ توجہ کرنا غور کرنا میری تقریر دا پہلا حصہ شروع ہون لگا ہے توجہ کرے آدے جدو بھی کوئی پریشانی آوے جدو بھی کوئی دکھ آوے خود اپنے اللہ بس ٹھیک ہے تھے چلن دیو توجہ کرے آدے خود اپنے اللہ دے سامنے دعاواں کرنی آنے خود اپنے رب کو منگنا ہے وہ کیڑے وظیفے نے وہ کیڑیاں دعاواں نے جڑیاں پڑھ کے سونے رب کو دعا کیتی جاوے اللہ مشکلہ حل کر دیندا ہے۔ اے پہلا وظیفہ حضرت اسماء بنت عمیر رضی اللہ تعالی عنہ میرے سونے نبی دی پیاری صحابی آئے چلدیاں میرے نبی دے در دولت آیاں نے آ کے عرض کر دیاں نے آقا جی میں بڑی پریشان ہوں میں بڑی غم زدہ ہوں
مینوں وظیفہ دسو میں پڑھیا کرا تیرا میریاں مشکلہ حل کر دے۔ اللہ دے نبی نے بڑا پیارا وظیفہ دسیا ہے، فرمایا پڑھیا کر اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ فرمایا اے میری پیاری صحابیہ اے وظیفہ پڑھیا کر، اللہ تیرے غم دور کر چھڑے گا۔ لفظ اللہ اس وظیفے دے شروع اندر 2 مرتبہ آندا ہے، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ یہ دا ترجمہ کیے ساری کائنات دا خالق اللہ، ساری کائنات دا مالک اللہ، نفع دا مالک بھی اللہ، نقصان دا مالک بھی اللہ ہے، عزت دا مالک بھی اللہ ہے، ذلت دا مالک بھی اللہ ہے، دنیا دا مالک بھی اللہ ہے، پتران دا مالک بھی اللہ ہے، جنت جہنم دا مالک بھی اللہ ہے۔ تے تو اٹھا بھی میں حصہ پوانا چاہنا وا، ذرا میرے نال بولے یادے ساری کائنات نو بنان والا کون ہے؟ سارے بولو ساری کائنات نو چلان والا کون ہے؟ توجہ کرے آجے پوری دنیا مشکل اندر پہ جائے تے مشکلہ حل کرن والا کون ہے؟ تے منگنا بھی کدے کلو چاہیدہ ہے، اللہ کلو چاہیدہ ہے۔ ہوئے دار کلا رب دا ہر ویلے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ او خالق مالک ہے تیرا، او رازق داتا ہے تیرا، کیڑی گل تو شرمانا ہے، وہ کیڑی گل تو شرمانا۔ ادھر دیکھے آجے کوئی آگ بچ واجہ مار دائے، کوئی بچ مچھلی دے پکار دائے۔ نبیاں دیاں گلاں ہو رہیاں نے، سنے آجے گل اللہ بڑی وڈی گل سمجھا رہے آئے۔ نبیاں نو مشکل اندر پا کے اللہ امت نو دسنا چاہتے نے، نبی بھی مشکل اندر پھاس جائے تے اپنی مشکل حل کر سکدا نہیں کر سکتا۔ توجہ کرے آدھے وہ کوئی آگ وچ واجہ مار دائے، کوئی وچ مچھلی دے پکار دائے، او مشکل سب دیاں حل کردا، او مشکل سب دیاں حل کردا، اے جان دا کل زمانہ ہے، اے جان دا کل زمانہ ہے۔ او جڑے رب دے دار تے جوک جام دے، سو رب دی او بخشے جام دے، سو رب دی او بخشے جام دے۔ عثمان تو چھٹ ساری دنیا نو، عثمان تو چھٹ ساری دنیا نو، لا رب دے نال یرام نائے، لا رب دے نال یرام نائے۔ بڑے پیار والا جملہ، جس بندے دیاں مشکلہ حل اللہ کر دائے وہ محبت نہ بولے گا، جدیاں دعاں رب سن دے محبت نہ بولے گا۔ او سون دا کل فریاداں جی، او پوریاں کر دا مراداں جی، او سونے دا کل فریاداں جی، او پوریاں کر دا مراداں جی، رب دے دا آپ اولاداں جی، پلہ ہور کتے بچھائے کیوں، پلہ ہور کتے بچھائے کیوں۔ تے سنیا جے گل او کھلان والا، او پلان والا، مرزاں تو شفا او عطان والا، جنہوں رب شفاواں دیندہ ہے ذرا کھچ کے کہو سبحان اللہ، اچھی کہو سبحان اللہ۔ سنیا دے گل او کھلان والا، او پلان والا، مرزاں تو شفا او عطان والا۔ ہن تسی پانی پیتا ہے، کھجوراں کھادیاں نے، توجہ کریا دے تے بعد اندر چاول کھانے نے، ایک کھلان والا کون ہے؟
تے رب دی شان سن کے سبحان اللہ محبت نال کہو سنیا جے گل او کھلان والا او پلان والا مرزا تو شفا او عطان والا کائنات دا داتا اللہ اسے ہور نو داتا بنائے کیوں ہر وقت سوال کدے کو کرنا ہے او لوگوں ذرا توجہ میری طرف رکھے آگے دنیا دے اندر بس میں لوگوں میں ایک وظیفہ دسیتا ہے اور ذرا دوسرا وظیفہ سنے آگے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے نبی دا پیارا غلام ہے چل دیا اللہ دے نبی دے در دولت آئے آکے عرض کر دے آقا جی میں بڑا پریشان ہاں میں بڑا غم زدہ ہوں میں نو وظیفہ دسونا تے اللہ دے نبی نے بڑا پیارا وظیفہ دسے آئے فرمایا پڑھیا کر لا الہ الا اللہ الحلیم الکریم سبحان اللہ رب العرش العظیم والحمدللہ رب العالمین توجہ کریا دے میرے سوڑے نبی نے فرمایا اے میرے پیارے غلام اے وظیفہ پڑھے گا اللہ اس وظیفے دی برکت نال تیرے غم دور کر دوے گا وہ جوانوں دے بزرگوں ادھر دیکھے آجے میرا ذاتی تجربہ ہے جڑے دو وظیفے میں تو انو دسے نے تسی یہ وظیفے یاد کر لو کسے بھی پریشانی اندر اگر مبتلا ہو اس پریشانی نو اپنے ذہن اندر رکھ کے انہاں وظیفیاں دی تلاوت کرنی ہے اللہ انہاں وظیفیاں دی برکت نال تو اڈے غم دور کر اللہ پر غم دور کر دوے گا اللہ پریشانیاں دور کر دوے گا کیونکہ انہاں وظیفیاں دے اندر اللہ دی توحید بیان ہوئی ہے تے اللہ نو اپنی توحید بڑی چنگی لگ دی ہے اللہ نو اپنی توحید بڑی پیاری لگ دی ہے توجہ کریا دے مسلمانوں پہلی بات اگر پریشانی آ جاوے خود اپنے اللہ دے سامنے دعا کرنی ہے میں دو وظیفے دسے نے یہ وظیفے پڑھ کے رب کو مشکل دا حل منگنا ہے اور ذرا دوسری بات سنے آدے اگر پریشانی آ جاوے اگر کوئی دکھ آ جاوے اسے اللہ دے ولی دے کو دعا کرانی ہے اسے نیک بندے کو دعا کرانی ہے وہ اللہ دا ولی کون ہے جنہیں سجدے کر کے سنے رب نو منایا ہوئے اللہ دا ولی کون ہے جنہیں ذکر کر کے سنے رب نو راضی کیتا ہوئے اللہ دا ولی کون ہے جنہیں نمازاں پڑھ کے سنے رب نو راضی کیتا ہوئے مسلمانوں اور رب دا ولی نہیں ہو سکتا جڑا نمازاں نہیں پڑھدا وہ جڑا قرآن دی تلاوت نہیں کردا وہ رب دا ولی نہیں ہو سکتا جڑا بندہ رب دی توحید دا پابند نہیں ہے اور رب مسلمان اور رب دا ولی نہیں ہو سکتا جڑا سنت دا پابند نہیں ہے وہ بندہ رب دا ولی نہیں ہو سکتا جڑا دو مہینے نہاندا نہیں ہے اور رب دا ولی نہیں ہو سکتا رب دا ولی کون ہے جنہیں سنے رب نو راضی کیتا ہوگے رب دی توحید دا بھی پابند ہوگے تے سونے نبی دی سنت دا بھی پابند ہوگے اور میرا ایمان نوٹ کریا دے میرا عقیدہ نوٹ کریا دے مسلمانوں جس جڑا بندہ اللہ دے ولیاں دا ادب نہیں کردا اللہ دے ولیاں دا مسلمانوں پیار نہیں کردا اللہ دے ولیاں دے نال محبت نہیں کردا وہ جنت جانا تے دور دی گل ہے اس بندے نو جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی ولیاں دے نال پیار ضروری ہے اگر رب دا ولی مل جاوے او دے کولوں دعا کرایا کر او دی عزت کریا کر او دے احترام کریا کر دو باتاں ہو گئیاں اگر پریشانی آوے تے خود اپنے اللہ دے سامنے دعا کرنی ہے اگر پریشانی آوے دوسری بات کسی اللہ دے نیک بندے کولوں دعا کروانی ہے اور تیسری بات اگر پریشانی آ جائے نا تے کسی دی خدمت کر کے او دے کولوں دعا لینی ہے بولو کی کرنا ہے دعا کروانا اور بات ہے تے دعا لینا بندہ کسی دی کہ اللہ پر کسی نو کہندہ ہے کری صاحب میرے واسطے دعا کرے جے بھائی جان میرے واسطے دعا کرے جے ایک بندہ دعا دا کہندہ نہیں بلکہ خدمت ہی انی کر دیندہ ہے محبت ہی انی کردہ ہے پیار ہی انا کردہ ہے کہ اونا واسطے توجہ کرے جے دلوں اس بندے واسطے دعا نکل دیئے دعا لیک اللہ پر کروان اندر اینا اثر نہیں جنہ دعا لین اندر اثر اللہ خدمت کر کے دعا لین دی توفیق نصیب فرمائے اچھی آمین کو
اور ادھر تو جو میری طرف رکھی یادے دنیا دے اندر بسیوں لوگوں خدمت کر کے دعا لیا کر اے تیرے گھر اندر والدین زندہ نے اپنے باپ دے قدم دبایا کر اپنی امی جان دے قدم دبایا کر دعا دا نہ آکھی بلکہ انہاں دی خدمت ہی نہیں کر دے دلوں تیرے واسطے دعاواں نکل گیاں اللہ سونیا سڑے پتر تے رحمتاں کر دے اللہ سڑے پتر نو دکھ نہ آوے اللہ سڑے پتر نو پریشانی نہ آوے اے ماہ رمضان دا مہینہ گزر رہا دے چند ایام باقی رہ گئے نے تیرے محلے اندر تیرے علاقے اندر توجہ کریا دے کئی ایسے لوگ نے جنہ دے گھر اندر افطاری دا انتظام کوئی نہیں جنہ دے گھر اندر سحری دا انتظام کوئی نہیں انہاں دے گھر اندر افطاری دا انتظام کر دے انہاں دے گھر اندر سحری دا انتظام کر دے وہ تیرے واسطے دلوں دعاواں کرنگے وہ روزہ رکھنگے روزہ افطار کرنگے دلوں تیرے واسطے دعاواں اللہ پر نکلن گیاں اللہ آسمانہ تو رحمتاں کر دوے گا اے عید آ رہی ہے توجہ کریا دے مسلمانوں جی میں اپنے بچیاں واسطے اسی سونے کپڑے خریدنے نے انہاں یتیماں واسطے بھی کپڑے خریدیا دے جنہ دے سر دے باپ دا سایہ نہیں ہے جنہ دیاں فرمائشاں پوریاں کرنے والا باپ زندہ نہیں ہے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سونے نبی نے فرمایا جڑا بندہ یتیم دے سر تے محبت والا ہاتھ رکھے گا اے دے ہاتھ دے تھلے جننے بال آ جانگے اللہ ایک ایک بال دے بدلے اس بندے نو اجر عطا کر دوے گا اس بندے نو نیکیاں عطا کر دوے گا اس واسطے یتیماں دی خدمت کریا کر بیوہ عورت دا خیال کریا کر تے انہاں کولو دعا لیا کر اے دیکھیا دے عبد المالک مجاہد دارالسلام والے انہاں نے اپنی کتاب دعاؤں کے قبولیت کے سنہری واقعہ وہ دے اندر ایک واقعہ نقل کیتا ہے ایک بندے نو خواب آیا دے خواب اندر اللہ نے دسی ہے فلاں جگہ تے کا بندہ رہیں گا اس بندے نو عمرہ کراؤ اللہ دے گھر دی زیارت کراؤ دے خواب اندر ہر چیز دسی جا رہی ہے اے او دی شکل و صورت ہے اے او کام کار کردہ ہے ایک دن خواب آیا دوسرا دن ہویا پھر خواب آیا دے مسلمانوں تیسرا دن ہویا پھر خواب آیا دے وہ بندہ چل دیاں اپنے امام صاحب دے کل آیا ہے آکے عرض کر دے امام صاحب جی میں نو تین ایکو خواب آ رہا ہے یہ فلاں بندے نو عمرہ کرا وہ دی شکل و صورت بھی دکھائی جا رہی ہے تے امام صاحب جی میرے خواب دی تعبیر بیان کرو تے امام صاحب کہیں گے نے اللہ تینوں حکمن کہہ رہے نے اس بندے نو اللہ دے گھر دی زیارت کرا اے بندہ چل دیاں وہ دے دروازے تے پہنچی آدے جا کے دروازے تے دستک دیتی انہیں دروازہ کھولیا دیکھیا اے تے اوہی بندہ ہے جڑا تین دن میرے خواب اندر آندہ رہا ہے آندہ یار میں تینوں عمرہ کرانا چاہنا ہوں اللہ دے گھر دی زیارت کرانا چاہنا ہوں اللہ دے گھر دا طواف کرانا چاہنا ہوں انہیں ایک گل سنی تے مسکران لگ گیا ہسن لگ گیا آمدہ میں کدے نمازاں نہیں پڑھیاں میں کدے رب دا ذکر نہیں کیتا میں کدے دعاواں نہیں کیتیاں تے تو مینوں کہنا کہ میں عمرہ کرانا چاہنا ہوں یہ کہندا یار میری گل دا مذاق نہ بنا میں بڑا لمبا سفر کر کے آیا ہوں میں تینوں اللہ دے گھر دی زیارت کرانا چاہنا ہوں وہ بندہ کہندا چل ٹھیک ہے پر ایک میرے نال وعدہ کر مینوں گھروں لے کے جائیں گا تے واپس کرے چھڑ کے جائیں گا یہ بات طے ہو گئی اے مسلمانوں دونوں بندے چل پیندے نے کس جگہ تے جا رہے نے جس جگہ دے بارے میرے سونے نبی نے فرمایا روایت بخاری پاک اندر جڑا بندہ بیت اللہ دا طواف کر کے آندا ہے اللہ اس بندے دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے نے وہ اتنی عظمت والی جگہ ان اول بیت وسیع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین اللہ نے ہدایت دا مرکز بنا دیتا ہے اس جگہ نو رہنمائی دا مرکز بنا دیتا ہے تے اتنی عظیم جگہ ہے ایک پڑھیاں اللہ لاکھ دا اجر عطا کر دیں تے پھر دعا کر دئیے بابرکت مہینے اندر اللہ سونے اپنے گھر دی حاضری نصیب کر دیں اچھی آمین کہو گے تے باب سمسام دی گل میں پھیری سنانی اچھی آمین کہو تو باب سمسام دے شعر سنائیے اللہ سنو بیت اللہ دی حاضری نصیب کر دوے تے بابا سمسام پتا کی کہندا ہے اوے اللہ مدت گزری سکھ دیاں نو
وہ جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے وہ مولا تینوں منان نو جی کردا جنہ دا ایتھے گیڑے کڑن دل کر دے پوے نہ بولو تے جنہ دا اوتھے گیڑے کڑن دل کر دے اچھی کو سبحان اللہ اوے اللہ مدت گزریا سکھ دیانو او جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے او مولا تینوں منان نو جی کردا او تیرا در ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں تیرا در ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لنگان نو جی کردا اوتھے عمرہ لنگان نو جی کردا رو رو کے منان نو جی کردا تے سنیا دے گل او کئی پاپ کما بیٹا حج کر کے شرمندہ مندڑے چج کر کے بابا سمسام کہہ رہے آئے او کئی پاپ کما بیٹا حج کر کے شرمندہ مندڑے چج کر کے پلہ چک کے پلہ چک کے کعبے دے سینے تو وہ سینہ نال لگان نو جی کردا وہ سینہ نال لگان نو جی کردا رو رو کے منان نو جی کردا توجہ کریا دے بڑا پیارا جملہ پہلے گل مکے دی کرانگا تے پھر میں گل مدینے دی کرانگا بھائی ابرار صاحب دعا کرو گلاب علی تو تشریف لے کے آئے نے اللہ میرے ویر دا آنا قبول فرمائے اللہ رزق مال عزت اندر برکت عطا کر دے اے ٹائم مانگ رہے سن میں اوتھے ٹائم نہیں دیتا اے ایتھے چل کے آگے اللہ بھائیاں دا پیار قبول فرمائے جنہیں ساتھی آئے نے اللہ آنا قبول فرمائے سنیا دے گل پیار نال محبت نال او جدوں فارغ ہو جاں حج کر کے کر لواں طواف بھی جی بار کے او جدوں فارغ ہو جاں حج کر کے کر لواں طواف بھی جی بار کے پھر پاویں پیدل جانا پوے وہ روزے تے جان نو جی کردا رو رو کے منان نو جی کردا تے سنیا جے گل اوے اللہ سچیا سن فریاد میری کر پوری آس مراد میری کر پوری آس مراد میری تیرے پاک نبی تو میں صدقے جان وہ تیرے پاک نبی تو میں صدقے جان وہ بس صدقے جان نو جی کردا رو رو کے منان نو جی جڑا حجے تک نہیں بولے آخری جملہ ہے تے محبت نہ بولے دے ایک کلام دا آخری جملہ ہے جنہیں حجے تک سبحان اللہ نہیں آکھی وہ بھی پیار نہ بولے گا وہ جتھے لیٹیا اللہ تیرا نبی ابو بکر عمر عثمان و علی جتھے لیٹیا اللہ تیرا نبی ابو بکر عمر عثمان و علی جتھے مایا سبی اصحاب سبی اوتھے مارے کھپ جان نو جی کردا اللہ مدت گزریا سکھ دیا نو وہ جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے وہ مولا تینوں منان نو جی کردا اللہ جاندہ ہے اتھے پیسیاں نال نہیں جایا جاندہ پیسیاں نے ایتے تکے کھا رہے نے توجہ کریا دے تے جیڑے ماڑے نے اللہ انہوں اپنے گھر دی حاضری نصیب کر دیں دے
आओ लोगो जरा तो जो मेरी तरफ रखिया दे दुनिया दे अंदर बसे हुए लोगो मैं जड़ी बात बयान कर रहा सा ये दोनों बंदे चल पे ने अल्लाह दे घर दी ज़ियारत करन जा रहे ने मुसलमानों बैतुल्लाह अंदर पहुंचे इन्हां ने उमरा मुकम्मल कीता दे अल्लाह दे घर दी ज़ियारत मुकम्मल कीती है ते अय्याम खत्म हो गए वापस आन लगे ने ते जिहड़ा उमरा करन वाला जे उमरा कराण वाले नु कहंदे यार अगर तेरी इजाजत होवे ते मैं बैतुल्लाह दे सेन अंदर आखिरी 2 नफल अदा कर लवां इन्हें क्या ठीक है इजाजत है इस बंदे ने मुसलमानों बैतुल्लाह दे सेन अंदर के मुसलमानों क़याम करना शुरू कर दिता है वो जवानों ते बुजुर्गों ए ओही बंदा जेड़ा कहंदा सी मैं कदे नमाज़ां नहीं पढ़ियां ए ओही बंदा जेड़ा कहंदा सी मैं कदे रब दा जिक्र नहीं कीता ए ओही बंदा जेड़ा कहंदा सी मैं कदे रब दे सामने दुआवां नहीं कीतियां इंज करके बैतुल्लाह दे सेन अंदर मुसलमानों नफल शुरू कर दिते ने मेरा ईमान कहंदा है जदों ए बंदा बैतुल्लाह दा तवाफ कर रहा होएगा ते पता नहीं रब नु इने किवें मनाया होएगा पता नहीं रब नु किवें राजी कीता होएगा अल्लाह मैं गुनहगार बड़ा वां अल्लाह मैं सियाकार बड़ा वां अल्लाह बड़ियां गलतियां हो गईयां मैनू माफ कर दे ते अल्लाह ने ओथे ही माफी दा ऐलान कर दिता होएगा अल्लाह ने ओथे ही इनू माफ कर दिता होएगा अल्लाह इनाम देन लगे ने ओ बैतुल्लाह दे सिर अंदर इने नमाज शुरू की थी दूसरी रकात दा दूसरा सजदा जे ते काफी देर हो गई ये बंदा सजदे चो सर नहीं उठांदा पिया नाल दा बंदा परेशान हो गया काफी देर हो गई है ये बंदा सजदे चो सर नहीं उठांदा पिया इंज करके इहदी दी कमर ते हाथ लाया ये बंदा एक साइड ते गिर गया है एदे ते ओ टाइम आ गया जेड़ा टाइम तुहाडे ते भी आना ते जेड़ा टाइम मेरे ते भी आना है कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका जुल जलाली वल इकराम एक वक्त ऐसा आने वाला है बिल्डिंगां खत्म हो जाणगियां है कोठियां खत्म हो जाणगियां एक अल्लाह दी जात बाकी रहेगी जिब्राइल भी मुक जाएगा मीकाईल भी मुक जाएगा इसराफील भी मुक जाएगा एक अल्लाह दी जात बाकी रहेगी उस वक्त दी तैयारी कर लवो जाना हर बंदे ने कब्र अंदर जाना हर बंदे ने अल्लाह दी अदालत अंदर ते जाके जिंदगी दे एक एक लम्हे दा हिसाब देना है आज मौका है तैयारी कर लवो ए माह रमजान दा महीना अल्लाह ने सानू अता कीता है इन्नी असमत वाला महीना हर सुबह ते हर शाम अल्लाह बड़े बंदियां नू जहन्नम तो आजाद करदा है क्यों ना होवे असी रो रो के अपने आप नू जहन्नम तो आजाद करा लईए क्यों ना होए असी रो रो के अपने रब नू राजी कर लईए क्यों ना होए असी मौत आन तो पहला पहला अपने रब नू राजी कर लईए ए ते गल हकीकत मुसलमानों कब्र दा ऐसा दरवाजा है जितों हर बंदे ने गुजरना ही गुजरना है ते मुसलमानों मौत वाला ऐसा जाम है जेड़ा हर बंदे ने पीना ही पीना है फिर क्यों ना तैयारी कर लईए ओ की मान बेगामी दुनिया दा हर कदम संभल के चा बंदिया ओ की मान बेगामी दुनिया दा हर कदम संभल के चा बंदिया ओ तेरा दो जासा मत ना आवे ओ ना रब दी याद बुला बंदिया ओ तू गाफिल मौत बुला बैठे ओ दिल दुनिया नाल तुला बैठे इस दुनिया ना तेरे कम आवना ओ कीती दुनिया कदों वफा बंदिया ओ की मान बेगामी दुनिया दा हर कदम संभल के चा बंदिया सुनिया जे गल वो पैसे ते मान ना करया कर इज्जत ते दौलत ते मान ना करया कर वो जेड़े दुनिया ते खान सदा गए ने वो ते नाल भी कुछ ना चाहे ने वो जेड़े दुनिया ते खान सदा गए ने वो ते नाल भी कुछ ना चाहे ने इन्ना कपड़ियां विच वो मेरा सा मुकना इन्ना कपड़ियां विच तेरा सा मुकना ए कपड़े भी लैन ने ला बंदिया ओ जद आखरी घड़ियां
آیا نے وہ چھٹ بنجنا بہنا پایا نے وہ تو بنجنا بیگانے ملک اتے وہ لے سفر دا خرچہ بنا بندے آج موقع سفر دا خرچہ بنا لے آخری گالے گال ختم ہو لگ گئی ہے اب مسلمانوں ماہ رمضان دا مہینہ آ رہا دے متوجہ کریا جے با برکت مہینہ آیا ہے اور تاک راتاں آئیاں نے جنہ دے اندر مسلمانوں اگر شب قدر دی رات جیسے بندے نو مل گئی 83 سال تے 4 مہینیاں دا اجر اللہ اس بندے نو عطا کر چھڑے گا پھر کیوں نہ ہوگے انہا تاک راتاں دے اندر رو رو کی اللہ دی عبادت کریے تے کسرت نہ رب دا قرآن پڑھیے اے سنیا دے گل مسلمانوں مرنا تے ہر بندے نے دعا کریا کرو اللہ چنگی موت عطا کر دوے اس بندے نو بیت اللہ دے سین اندر موت آ گئی ہے اینو اٹھایا دے تے واپس کر لے کے آیا وعدہ کیتا سی میں کرو لے کے جاواں گا تے واپس کرے چھڑ کے جاواں گا میت کر لے کے آیا وہ جوانوں توجہ کریا دے اے دی بیوی نو آواز ماری ہے اللہ والی ادھر آئے کہ غلط دسنا اے تیرا خامن کہندا سی میں کدے نمازاں نہیں پڑھیاں میں کدے رب دا ذکر نہیں کیتا اتنا زیادہ گنہگار ہون دے باوجود بیت اللہ دے سین اندر موت کیویں آ سکدی ہے تے بیوی کہندی ہے اے ساڈے ہمسایاں دے یتیم بچے رہندے نے انہاں دا باپ دنیا تو ٹر گیا ہے ایک بیوہ عورت رہندی ہے میرا خامن جدوں باہروں راشن لے کے آندا جڑا راشن اپنے بچیاں واسطے لے کے آندا اوہی راشن انہاں یتیماں واسطے لے کے آندا انج کر کے دروازے دی دہلیز سے رکھ دیندا اس اللہ والی نو آواز ماردا اللہ والی آ جا اے اٹھا لے راشن والا شاپر اپنے بچیاں واسطے کھانے دا اہتمام کر لے انج کر کے راشن والا شاپر اٹھاندی انہاں نے دعا کر دی اللہ سونیا اس بندے نے یتیم پتراں دا خیال کیتا ہے میں یتیم بیٹیاں دا خیال کیتا ہے میں بیوہ عورت دا خیال کیتا ہے اللہ میں دعا کرنا چاہنی ہوں اس بندے دا اختتام چنگا کر دے اے دا اینڈ چنگا کر دے اللہ اے دا اختتام چنگا کر دے بیوہ عورت دعا کر دی چھوٹے چھوٹے یتیم بچے آمین کہیں دے انہاں بچیاں دی دعا دی وجہ تو اتنے بڑے گنہگار نو اللہ نے بیت اللہ دے سین اندر موت عطا کر چھڑیے اگر پریشانی آوے تے خود اپنے رب کو دعا کرنی ہے توجہ کریا جے دوسری بات کسے اللہ دے نیک بندے کو دعا کروانی ہے اور تیسری بات کسے دی خدمت کر کے او دے کو دعا لینی ہے اللہ دعا کرن دی بھی کروان دی بھی اور ماڑے لوکاں دا خیال کر کے انہاں کو دعا لین دی بھی اللہ توفیق نصیب فرمائے اللہ ساری دنیا بھی سونی بڑھائے اللہ آخرت بھی سونی بڑھائے محترم بھائی ابرار صاحب گلاب علی تو تشریف لے کر کے آئے اللہ میرے ویر دا آنا قبول فرمائے انہاں دے والد محترم دیگر دوست صبح جتنے ساتھی آئے نے اللہ تعالیٰ صحت والی ایمان والی لمبی عمر عطا کر پیار تینوں کہندے نے نا محبت تینوں کہندے نے گلاب علی انہاں کو بیان کرنا سی لیکن ٹائم نہیں بڑھ سکیا میں انہاں کو نہیں گیا تے ماشاءاللہ سفر کر کے ایتھے آگے نے اللہ پائیاں دا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ صحت والی ہن میرا اتنا دل خوش ہو رہا ہے انہاں نوں دیکھ کے اللہ جاندا ہے میں ہن بھی دعا کر رہا تے انشاءاللہ کل میرا سفر اگے میں کھچی والے بیان کرنا ہے اوتھے بھی انشاءاللہ میں دعا کراں گا تے واپس جاندا ہے میں انہاں واسطے دعا کراں گا اللہ تعالی نے تے رحمت نزول کرے اللہ تعالی رزق مال عزت اندر برکت عطا کر دے جو کچھ میں بیان کیتا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے محترم بھائی شیخ زاہد صاحب تشریف لے کر کے آئے محترم بھائی شیخ زاہد صاحب تشریف لے کر کے اللہ تعالیٰ نے اپنی بارگاہ اندر قبول فرمائے محترم بھائی وقاص صاحب دے والد محترم ساڑھے بزرگ عبدالخالق صاحب جو کہ جنہوں نے ماشاءاللہ اے اللہ دا گھر بنایا اس مسجد بانی نے دنیا تو رخصت ہو کے دعا کرو اے نیکی اللہ اپنی بارگاہ اندر قبول کر کے نواسے صدقہ جاریہ بنا دے ٹائم تے ویسے اگے بہت زیادہ ہو چکے ہیں تے محترم قاری زاہد صاحب نے ایک فرمائش کی تھی اگر تو اڑی اجازت تو یہ پڑھ دئیے تھکے تا نہیں ذرا کھینچ کے کہو سبحان اللہ اے نبی پاک دی شام تے 2-3 جملے نے توجہ کرے جو اس بعد انشاءاللہ دعا ہوئے گی تے پھر تواڈے واسطے کھانے دے اہتمام ہے کھانا سارے ساتھ دکھا کے جائے جے توجہ کر نبی پاک دی شام تے 2-3 جملے نے پیار نہ سنیا جے اللہ نبی پاک نے سچا پیار نصیب فرمائے پھر کیا دعا نبی دا جمال سونا
رب دا کمال سونا نبی دا جمال سونا رب دا کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا جڑے اس گلوں حقیقت مانتے نے میرے نال بولے آجے وہ نبی دا جمال سونا وہ رب دا کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا تے صحابہ کی کہیں دے سن او تکیا حضور نو دل دے سرور نو دل دے سرور نو مکھڑا آقام دا بڑا با کمال سونا وہ بچپن آقا دا بڑا بے مثال سونا تے توجہ کرے آجے حلیمہ نے بڑے بڑے لوگاں دے پتر ویکھے تے نتیجہ ایک کڑے آئے حلیمہ نظارے ڈٹھے وہ جاگ دے پیارے ڈٹھے وہ جاگ دے پیارے ڈٹھے تے نتیجہ ایک کڑے آئے وہ رحمت خزانہ مائی وہ رحمت خزانہ مائی آمینہ دلال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا تے ادھر تک یادے وہ قسمت حلیمہ اچھی گودی وچ پائی جاوے وہ چوم چوم سونے نو سینے نال لائی جاوے وہ سینے نال لائی جاوے تے کی کوے وہ آنکھیں حلیمہ بے وہ آنکھیں حلیمہ بے مثل بے مثال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا میرے ہاتھ والے بے کے آدھے جملہ سمجھائے تے ہر بندہ تڑپے آدھے سواری تے سوار ہوئی زندگی بہار ہوئی وہ تیز رفتار ہوئی جد سونے ہاتھ مہار ہوئی جد سونے ہاتھ مہار ہوئی وہ موجزہ آقا دا اے موجزہ سی میرے نبی دا توجہ کر یادے وہ موجزہ آقا دا وہ موجزہ سونے دا ہر ایک کمال سونا وہ بچپن آقا دا بڑا بے مثال سونا تے حسن دا بادشاہ جگ دا نواب سونا وہ پھلاں دے وچوں جیویں پھل او گلاب سونا اللہ اس گلاب جے پھول دی ہر سونی پھول جی حدیث سانو او دیتے عمل کرن دی اللہ توفیق نصیب فرمائے اللہ ساری دنیا بھی سونی بڑھائے اللہ آخرت بھی سونی بڑھائے محترم بھائی وقاص صاحب اور بھائی سیف اللہ ڈوگر صاحب مولانا قاری زاہر صاحب دیگر جماعتی احباب میں سارے آدھے نام تو واقف نہیں تسی اللہ کی رضا واسطے نمازہ پڑھ کے تعاون کر کے صلی اللہ دی کر دو آباد کر دیو اللہ توڑے کرنو آباد کرے اللہ توڑے رزق مال عزت اندر برکت نصیب فرمائے محترم بھائی وقاص صاحب دے بھائی کافی پریشان نے اسے مسئلے اندر دعا کرو اللہ تعالیٰ اس میرے ویر دی پریشانی دور فرمائے اللہم صلی اللہ محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ مکروسان دے قرضے دور فرما اللہ پریشان حالاں دی پریشانی دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما اللہ بیماروں شفا کاملہ عاجلہ نصیب فرما اللہ سے گنہگار بڑے سیاہ کار بڑے اللہ سڑے گناہ منو معاف فرما مالکہ چنگے ہاں ممدے ہے تا کرے بندے اللہ سڑے گناہ منو معاف فرما اللہ جڑے اولاد والی نعمت کلو ترسے نے اللہ نے ایک درینا اولاد نصیب فرما
اللہ جڑے اس دنیا فانی نو چھڑ کے تیرے کو لے آگے والگا صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما اللہ سونیا جنہ ساتھیاں نے پروگرام سجایا ہے اللہ سونیا دی محنت کوشش کاوش اللہ اپنی بارگاہ اندر قبول فرما مولانا قاری زاہد صاحب دے رزق مال عزت اندر برکت نصیب فرما محترم بھائی وقاص صاحب دے رزق اندر برکت نصیب فرما اللہ سونیا محترم بھائی وقاص صاحب دے والد محترم جنت اندر اعلیٰ مقام نصیب فرما اللہ قبر دیاں سختیاں تو محفوظ فرما اللہ عذاب قبر تو محفوظ فرما اللہ قبر اندر جنتی خوشبو جنتی آرام نصیب فرما اللہ انہاں دے چھوٹے بھائی کسی مسئلے اندر پریشان ہے اللہ اپنی رحمت نہ پریشانی دور فرما محترم بھائی سیف اللہ صاحب دے رزق مال عزت اندر برکت نصیب فرما اللہ دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما محترم بھائی ابرار صاحب تشریف لا کر کے والد محترم تشریف لا کر کے آئے اللہ سونے آنا اپنی بارگاہ اندر قبول فرما دیگر جتنے دوست باپ گلاب علی تو تشریف لا کر کے اللہ سونے آنا اپنی بارگاہ اندر قبول فرما مالکہ جننے دوست باپ درس قرآن اندر شریک ہوئے نے اللہ سارے دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما محترم بھائی مظہر صاحب شاکر سٹی سینٹر والے تشریف لا کر کے آئے اللہ اس میرے ویر دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ کر دیاں پریشانیاں دور فرما رزق مال عزت اندر برکت نصیب فرما اللہ جنہ ساتھیاں نے افطاری دا انتظام کیتا ہے کھانے دا اہتمام کیتا ہے اللہ انہیں کی اپنی بارگاہ اندر قبول کر کے دنیا آخرت اندر ذریعہ نجات بڑھا اللہ جڑے لوگ نوازاں پڑھ کے تعاون کر کے اس مرکز نو آباد کر رہے ہیں اللہ انہاں دے گھراں نو آباد فرما اللہ انہاں دا اے جہان بھی سونا کر دے اللہ اگلا جہان بھی سونا بناؤ مالکہ جو مانگ چکے ہیں عطا کر دے جو نہیں مانگ سکی اللہ سن منگڑ دا والے نہیں جے آمتا منگڑ دا طریقہ نہیں آندا جو سڑے واسے بہترے بن منگے نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.